بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ منہا خلقناکم وفیہا نعیدکم وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى۔ قال اللہ تعالی فی مقام آخر وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ ينسلون۔ فکر کر سونے موت دا تو اتھوں جاویں گا کفنی پا کے تو پھر قبر وچ پوچھن گے ملک تینوں لے آیا اے اتھوں کما کے تو خبر ایتھوں دی اوتھے نہیں جامنی جے نہیں دسیں گا اوتھوں دی آ کے تو تیرا رب رسول ہے کیڑا پاس ہوویں گا سچ سنا کے تو محمد شفیع جے عمل نہ ہوئے چنگے مار کھاویں گا قبراں وچ جا کے تو۔ حمد و ثنا
اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں خالق کائنات میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں موت تو قبر تک دے اکثر و مسائل اور احوال دا تذکرہ احباب دے سامنے کر چکا۔ آج دے اس خطبہ جمعۃ المبارک دے تہاڈے سامنے قبر تو حشر تک دے جو مسائل اور احوال نے انہاں دا تذکرہ کرنا چاہنا، اور یہ بات اچھی طرح سمجھ لو کہ قبر تو حشر تک دا موضوع صرف عنوان ہی نہیں بلکہ ایک مرحلہ اور موڑ ہے کہ جس سے اسی سارے نے گزرنے اور کوشش کردے ہوئے اپنے وارثانوں اس بات دی تلقین اور وصیت بلکہ اس بات دا حکم دیا کرو کہ وہ موت تو قبر تک اور دفنان تک دے وقت اور دفنان تو بعد بھی سارے دے سارے معاملات اللہ دے دین دے مطابق اور پاک پیغمبر دے فرمان دے مطابق ہی کیتا کرن۔ اس وقت دینداران دی اکثریت دا رسم و رواج نے بیڑا غرق کر دیتا ہے۔ دیندار ہون دے باوجود رسم و رواج اور غیر شرعی معاملات دے اندر اسی بری طرح گرفتار ہو چکے ہیں، جنہ دے اندر جناب مردے دی وفات تو لے کر کے اس نو دفن کرن تک دیگر جو معاملات نے انہاں دے اندر اسی جناب رسم و رواج نو زیادہ اہمیت دینے۔ پہلے نمبر تے غور کرنا، انسان فوت ہو جاندہ ہے اس نو نہلا لیا جاندہ ہے، کفنا لیا جاندہ ہے، اس تو اگلا مرحلہ قبر ہے۔ قبر ایک قبر دا نام شک ہے یعنی گھڑا جو ساڑھے ہاں تیار کیتی جاندی ہے۔ دوسری قبر دا نام لحد ہے جس نو بغلی والی قبر بھی کیا جاندہ ہے۔ اکثر و بیشتر علاقے جنہ دے اندر مٹی زیادہ سخت ہے ان علاقیاں دے اندر او قبر کھودی جاندی۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ اپنے بیٹے حضرت عامر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے ان سعد بن ابی وقاص رضی اللہ عنہ قال فی مرضه الذي هلك فيه الہدو لی لہدن وعنصبو علی اللبن نصبا کما صنع برسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام دا صحابی اپنے بیٹے نو اے تربیت دے رہے ہیں، تعلیم دے رہے ہیں کہ اے میرے بیٹے میری قبر اونج تیار کرے آجے جی میں پاک پیغمبر علیہ السلام دی تساں قبر تیار کی تھی، کچیاں اٹاں لگا کے اور لحد والی قبر تیار کرے آجو۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دے بعد مدینے دی اندر دو گور کن سن، دو قبرہ کڈن والے سن۔ ایک بندہ بغلی والی قبر نکالدا سی، ایک شک والی۔
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بغلی والی قبر جیڑی سی یہ زیادہ بہتر محسوس ہوندی۔ صحابہ کرام نے فیصلہ کیتا کہ کل جیڑا بندہ قبر کھودن والا پہلے آئے گا اس نو پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی قبر کھودن دی ذمہ داری دیتی جائے گی۔ چونکہ پاک پیغمبر پسند بھی اسے قبر نو کیتا کر دے، اس واسطے وہ پہلے بغلی والی قبر والا آدمی آئے، اس نے قبر کھودی۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی پسندیدگی دے مطابق او قبر بنی۔ اگے صحابہ کرام بھی اپنی پسندیدگی کا اظہار فرما رہے ہیں، ساڑی قبر بھی ایسی بنایا جو جی میں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بنائی گئی۔ اس حدیث تو یہ مسئلہ واضح ہویا کہ بغلی والی قبر بہتر ہے اور اس نو بنانا ممکن بھی ہے، اور جن علاقیاں دے اندر اگر نہیں بندی تو دوسری قبر دا بھی جواز ملتا ہے کہ وہ بھی بنائی جا سکتی ہے۔ دوسرے نمبر تے معاملہ میرے تیرے معاشرے دے اندر جس وقت میت نو قبر اندر اتاریا جاندہ ہے، میرے ویر پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں اے احادیث پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اس معاشرے دے اندر روز مرہ دے عوامل میں احباب دے سامنے رکھنا چاہ رہے ہیں، غور کرنا۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنن ابو داؤد حدیث نمبر 1132 آقا علیہ الصلوۃ والسلام دی دور دے اندر مدینہ منورہ دے اندر جو بھی آدمی فوت ہوندے قبر دے اندر اس نو اتارے آ جاندے تے جناب پیران دی طرفوں اتارے آ جاندے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت اور طریقہ بھی ہے۔ حضرت حارث فرماندے این یصلی علیہ عبداللہ بن یزید رضی اللہ عنہ فصلی علیہ ثم ادخلہ القبر من قبل رجلی القبر وقال ھذا من سنتی ھذا من سنتی۔ حضرت حارث نے وصیت فرمائی سی انہاں دی نماز جنازہ عبداللہ بن یزید پڑھان گے، انہاں دی نماز جنازہ عبداللہ بن یزید نے پڑھائیے۔ پھر حارث نو جناب قبر دے پیران دی طرفوں قبر اندر داخل کیتا گئے، اور داخل کرن تو بعد اللہ اکبر حضرت عبداللہ بن یزید فرماندے نے قالا ھذا من سنتی، پاک پیغمبر دی سنت میت نو قبر دے پیران دی طرفوں اتارے آ جائے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت طریقہ ہے، اس تو علاوہ کوئی بھی طریقہ پاک پیغمبر تو ثابت نہیں۔ اللہ اکبر، اللہ کے تیسری بات غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر اللہ، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ بیان فرماندے صحیح مسلم 967 نمبر روایت، فرمایا جو فی قبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم قطیفۃ حمراء، پاک پیغمبر علیہ السلام نو جدو دفن کیتا گیا محبوب کائنات دی قبر دے اندر سرخ رنگ دی ایک موٹی چادر بچھائی گئی۔ اللہ اکبر، زمین اگر کھردری ہے یا اس تو علاوہ تسی ضرورت محسوس کر دے ہو تے میت دے نیچے چادر بچھانا، کپڑا بچھانا پاک پیغمبر علیہ السلام دی سنت ہے۔ ایتھے کچھ لوگ کھجی دا مسلح بچھان دے نے، نہیں، پاک پیغمبر علیہ السلام دے نیچے چادر بچھائی گئی ہے، اور پاک پیغمبر علیہ السلام دا غلام حضرت شکران رضی اللہ عنہ فرمان دے نے واللہ ترأت القطیفۃ تحت رسول اللہ صلی اللہ
اللہ علیہ وسلم فی القبری فرماندے نے مینوں اللہ دی قسم ہے میں اپنے ہتھاں دے نال پاک پیغمبر دی قبر دے اندر چادر نو بچھایا ہے اللہ اکبر یعنی قبر دے اندر چادر بچھانا اے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے بیان فرمایا ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام بھی عمل پسند سی ان غور کری میرے ویر توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جامع ترمذی دے اندر حدیث موجود ہے حضرت عبداللہ ابن عمر اس بات دے راوی نے فرمایا لوگوں جدو قبر دے اندر اپنے مردے نو اتارنا دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ادو دعا پڑھیا کرو بسم اللہ وعلا ملت رسول اللہ دو الفاظ مل دینے کی تے فرمایا بسم اللہ وعلا سنت رسول اللہ پاک پیغمبر علیہ السلام جدو مردے نو قبر اندر اتاریا کر دے میرے پاک پیغمبر علیہ السلام میں دعا پڑھیا کر دے پر ایتھے میرے تیرے معاشرے دے اندر معاملات ہی کچھ الٹ نے سارے انجینئر کٹھے ہوئے ہو انج کر لو تے انج کر لو آ کر لو تے وہ کر لو اللہ اکبر اللہ جو ثواب دا معاملے جو پاک پیغمبر دی سنت دا طریقے جو پاک پیغمبر نے عمل دسے ہے او دے تو سارے انو آری کر دیتا جاندہ ہے اللہ اکبر غور کریو سونیا توجہ کرینا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان امام البانی رحمہ اللہ نے سنن ابی داؤد اندر ایک روایت نقل کیتا اور حسن درجے دی روایت ہے اللہ اکبر اللہ فرمان دینے لوگوں پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بیت الحرام بیت اللہ ساڑھے زندیاں دا بھی قبلہ ہے تے ساڑھے مردیاں دا بھی قبلہ ہے فرمایا جدو اپنی میت نو قبر اندر اتارو نا اے دا چہرہ قبلے دی طرف بیت اللہ دی طرف کر دیا کرو میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا اللہ اکبر غور کر سونے توجہ کرنا ان میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنن نسائی دے اندر ہے میرے نبی فرمان دینے احفرو وعمکو واحسنو فرمایا لوگو جدو قبر بنایا کرو قبر نو گہری کھودیا کرو تے اچھی تے صاف ستھری قبر بنایا کرو میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے مردے نو قبر بنا کے دین دے یا او دی قبر تیار کر دے اللہ رب العزت نو ایویں اجر دین دے نے جیویں نو رہن واسطے انہیں مکان بنا کے دیتے تے اللہ کل قیامت والے دن اس بندے نو جنت دے وچ محل عطا فرما دیں گے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیچے گہری قبر بنایا کرو قبر نو اچھی کرم تو پاک پیغمبر علیہ السلام نے منع فرمایا حضرت علی رضی اللہ تعالیٰ فرمان دینے اپنے غلام ابو الحیاج اسدینو فرمایا علا باسکا علا ما باسنی علیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان لگے ابو حیاج دران میں تینوں آج اس کام وال ٹورن لگا ہوں جس کام وال مینوں پاک پیغمبر نے بھیجے آسی فرمایا کس کام بھیجے آسی حضرت علی فرمان دینے جیڑی قبر ایک گٹھ تو اوپر نظر آوے انہوں ٹا کے برابر کر دیں انہوں ایک بالش دے برابر کر دیں حضرت محمد بن قاسم رحمہ اللہ بیان فرمان دینے میں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کیا میں کیا امی جان پاک پیغمبر دیتے شیخین کریمین دیاں قبرات مینوں بکھاؤ نا
میں پاک پیغمبر دی قبر مبارک دا میں جناب زیارت کرنا چاہنا وا تے ابو بکر و عمر رضی اللہ عنہما انہاں دیاں قبراں نوں دیکھنا چاہنا وا امی عائشہ فرماندیاں نے آ جاؤ بیٹا فرمان لگے میں اگے ہونا وا اللہ اکبر حضرت محمد بن قاسم رحمہ اللہ فرماندے نے قبراں نہ زیادہ اونچیاں ہی سن نہ زمین دے برابر ہی سن اللہ اکبر میں ہلکی ہلکی جسامت انہاں قبراں دی نظر آ رہی سی تے انہاں دے ارد گرد سرخ رنگ دیاں کینکریاں سرخ رنگ دی باریک بجری پائی ہوئی سی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے ابو بکر صدیق رضی اللہ عنہما انہاں دیاں قبراں دے آس پاس دے اندر اللہ اکبر اللہ غور کری سونیا توجہ کری نا حضرت جابر فرماندے نے رأیت قبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم شبرن فرماندے نے میں پاک پیغمبر دی قبر نو ویکھیا تے محبوب دی قبر ایک بالشت جے برابر سی پاک پیغمبر دی قبر ایک بالشت دے برابر سی غور کریوں سونیا توجہ کرینا ایتھے ساڑھے معاشرے دی اندر قبران دے ٹیب بنائے جا رہے نے اتنیاں اونچیاں قبران بنائیاں جا رہی نے اور پھر جناب پکیاں قبراں بنائیاں جا رہی نے جنہ دے بارے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا واضح حکم موجود ہے فرمایا لوگوں کائنات اندر بسنے والے انسانوں فرمایا قبر نو انج پختہ نہیں کرنا پکیاں نہیں کرنا اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کرینا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ اب بچے کنہ دینے انہاں نوں جے سنبھالو اپنے آپ تے ٹھیک ہے ہر جمعے تو بعد لوگ مینوں آ کے علماء میں ایتھوں اتر کے انہاں نوں سنبھالنا ہے جیڑا بچے اپنے نال لے کے ہوندے اپنے نال بٹھایا کرو انہوں ہر بندہ بعد چ مولوی تے اعتراض کردا جی بچے نہیں بیندے باہر بچے نہیں بیندے یہ کتھوں آوندے نے بچے انہاں نوں اپنے کول بٹھایا کرو یا کرے جندرے مار کے آیا کرو انہاں نوں پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر اللہ جناب میت نو قبر دے اندر دفن کرن تو بعد اللہ اکبر اگلا معاملہ کیا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ بیان فرماندے نے پاک پیغمبر علیہ السلام دا معمول مبارک ہویا کردا سی جدو پاک پیغمبر میت نو دفن کر لیندے دفن کرن تو بعد فارغ ہوندے میرے پاک پیغمبر قبر تے کھڑے ہو جایا کر دے اور سننے ابو داؤد دے اندر 2,3221 نمبر روایت ہے میرے پاک پیغمبر فرمایا کر دے استغفروا لأخیکم استغفروا لأخیکم وسألوا له بالتثبیت فإنه ألا يسأل پاک پیغمبر قبر تے کھڑے ہو جایا کر دے محبوب کائنات فرمایا کر دے او میرے صحابہ آؤ اپنے اس بھائی واسطے اللہ کو لو استغفار کرو اپنے اس بھائی واسطے اللہ کو لو معافیاں منگو اور ثابت قدمی دی دعا کرو دے کو لو سوال کیتے جا رہے نے میرے پاک پیغمبر نے دے قبر تے کھڑے ہون دیے پاک پیغمبر علیہ السلام نے ترغیب دلائی دعا کرنے دی مگر اتھے مولوی صاحب جنازے تے ایک منٹ نہیں لاؤں دے اللہ دی قسم میں اہل حدیث نماز جنازہ پڑھان دے پاک پیغمبر علیہ السلام دی سنت دے مطابق پڑھان دے حضرت عبداللہ ابن عمر نے نماز جنازہ پڑھائی فقرأ بفاتحۃ الکتاب الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین
سورہ فاتحہ پڑھن تو بعد فرماندے نے انہا سنتن و حقن، فرمان لگے اے سنت تے حق طریقہ ہے۔ اللہ اکبر، اللہ قرآن دی کوئی سورت تلاوت کیتی گئی ہے، اس بعد دوسری تکبیر کہی ہے تے درود پڑھے ہے اللہم صلی علی محمد۔ اور یارو قیامت نہیں قیامت، جیڑا فاتحہ بھی جنادے چے پڑھے، جیڑا درود بھی پڑھے، پھر لوگ اٹھ کے کہندے نے لو جی مر گیا مردود، نہ فاتحہ نہ درود۔ بھائی کدی شیشے چے منہ دا ویکھ کدے جنازے اندر فاتحہ نہیں پڑھی جا رہی، کدے جنازے دی اندر درود ابراہیمی بھی نہیں پڑھیا جا رہا۔ ساڈا جنازہ سن اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اگو تیسری تکبیر کہی جاندی ہے تے دعا پڑھی جا رہی ہے، جڑے سارے پڑھ دے نے اللہم اغفر لحینا و میتنا، اللہ ساڑے زندیاں نو بھی معاف کر دے، اللہ ساڑے فوت شدگان نو بھی معاف کر دے، اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا، اللہ جڑے حاضر نے انہاں نو بھی معاف کر دے، جڑے غیر حاضر نے انہاں نو بھی معاف کر دے، و صغیرنا و کبیرنا، اللہ ساڑے نکیاں نو بھی معاف کر دے، وڈیاں نو بھی کر دے، و ذکرنا و انسانا، اللہ ساڑیاں بیبیاں نو بھی معاف کر دیتی، اللہ بندیاں نو بھی معاف کر دے۔ اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام، اللہ زندہ رکھی تے اسلام تے زندہ رکھی، ومن توفیتہ منا فتوفہ علی الایمان، اللہ مرنا تے ہے یہ جدو موت آوے تے ایمان دی حالت اندر آوے، اللہم لا تحرمنا اجرہ ولا تفتنا بعدہ، اللہ سونے دا اجر ضائع نہ کرے آجے تے فتنے اندر مبتلا نہ کرے آجے۔ اگلی دعا سنیے میرے پاک پیغمبر فرماندے نے اللہم اغفر لہو وارحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ وسع مدخلہ، اللہم اغسلہ بالماء والثلج والبرد ونقہ من الخطایا، اللہ سونے نو معاف کر دے، اللہ دیتے اپنی رحمتاں دا نزول کر دے، اللہ سونے نو عافیت دے دے، اللہ دی اپنے کول مہمانی تیار کر لے، اللہ اکبر، اللہ سونے دیتے اپنی رحمتاں دا نزول فرما دے، اللہ سونے نو گناہاں تو انج پاک کر دے، اللہ جی میں سفید کپڑا پاک ہندے، اللہ اکبر، اللہ اللہم ابدلہ دارن خیرم من دارہ، اللہ انو ایسا گھر نہ لو چنگا گھر نصیب فرما دے، وَأَهْلًا خَيْرًا مِّنْ أَهْلِهِ، اللہ اتھوں دے وسیندے نالو چنگے وسیندے
بچے عطا فرما دے اللہ سونے ایتھوں دی بیوی نالو نیک بیویاں عطا فرما دے اللہ اکبر لا غور کر سونے ویرا توجہ کرنا اللہ اکبر اے دعاواں میرے پاک پیغمبر نے کیتیاں نے اللہ اکبر اللہ اے تے جنازے دی اندر نے جنازے تو بعد میرے پاک پیغمبر فرماندے نے قبر تے کھڑے ہو کے فرمایا استغفروا لاخیکم اوے اپنے ویر واسطے استغفار کرو کیوں فرمایا او دے کولو سوال و جواب کیتے جا رہے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی بیان فرماندے آقا علیہ السلام قبر تے کھڑیاں ہو جاندے اور فرماندے اللہم اغفر لہ اللہم ثبتہ بالقول الثابت اللہ اپنے اس بندے نو معاف فرما دے اللہ نو سوال و جواب دے وقت اللہ سونے ثابت قدمی عطا فرما میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی بیان کر دے انی دیر محبوب قبر تے کھڑے ہو کے دعا کر دے رہندے اونٹ نو ذبح کر کے او دا جانور اس دا گوشت لوگاں اندر تقسیم کر دیتا جائے جتنی دیر لگ دی میرے مصطفیٰ قبر تے کھڑے ہو کے مرن والے حق اندر دعا کر دے رہندے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال ایک روایت پیش کیتی جاندی ہے کہ حضرت سعد رضی اللہ تعالیٰ دی قبر تے پاک پیغمبر نے پانی چھڑکیا سی تمام محدثین نے اس روایت نو ضعیف قرار دیتا ہے جو دلائل نبوت دی اندر بہکی نے بھی نقل کیتا ہے اور ایک روایت اور پیش کیتی جاندی ہے کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ نے پاک پیغمبر دی قبر دے سر تو لے کے پیران تک پانی چھڑکی ہے اے روایت ویسے ہی من گھڑتے اللہ اکبر اللہ پانی چھڑکنا کوئی سنت تو ثابت نہیں جے اللہ اکبر لے صرف ایک ویسے ساڑے معاشرے دا طریقہ چل نکلے ہے انہوں سنت یا ثواب سمجھنا اے پاک پیغمبر دی حدیث تو ثابت نہیں اللہ اکبر لاگے چلیے نہ میرے تیرے معاشرے دے اندر اللہ اکبر اللہ لوگ قبرستانہ دی زیارت واسطے جاندے نے اور جانا بھی چاہیے پاک پیغمبر نے فرمایا لوگوں قبرستان اندر جایا کرو اللہ اکبر اللہ قبرستان اندر جاؤ گے تو انہوں اپنی آخرت یاد آئے گی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی قبرستان اندر جایا کر دے محبوب دے صحابہ بھی جایا کر دے حضرت عثمان رضی اللہ تعالیٰ جدو قبرستان اندر جان دے پہ قبر تے بہ جان دے روندے نہ روندے داڑی ہنجواں دے نال تارو جان دی اللہ اکبر لوائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا کتھے کتھے روٹی لاواں تندور یہ نے بلے پہنے قبرستان اندر چاہیدہ تیزی اسی جان دیتے اپنی آخرت نو یاد کر دے اسی قبرستان اندر بھی جائی دے اوتھے بھی چگلیاں تے غیبتاں اوتھے بھی دنگے فساد لڑائیاں تے جھگڑے تے چودراں اللہ اکبر غور کر سونیاں توجہ کرنا اللہ اکبر قبرستان گئے ہو ساڑھے لوگ اوتھے جناب درختاں تو ٹانیاں توڑ توڑ کے قبراں پہ رکھ دینے قبراں پہ رکھ دینے ٹانیاں توڑ توڑ کے جے کوئی ساڑھے رنگا پوچھ لوے بھائی یہ کی معاملہ ہے لو جی پاک پیغمبر علیہ السلام نے بھی رکھیے سی محبوب نے بھی قبر تے رکھیاں سی میرے ویر تو حدیث نو سمجھے ہی نہیں ہے پاک پیغمبر علیہ السلام قبرستان اندر جا رہے نے اللہ رب العزت نے میرے مصطفیٰ نو پیغام دیتے ہے سونے محبوبہ اے دو قبراں والے انو عذاب ہو رہے ہیں اللہ اکبر اللہ محبوب سونے انہاں نو عذاب ہو رہے ہیں فرمایا اللہ سونے وجہ فرمایا کوئی ڈے لمے چوڑے گناہ کوئی نہیں چھوٹیاں چھوٹیاں غلطیاں دی وجہ کر کے او کیڑیاں غلطیاں میرے پاک پیغمبر فرماندے نے ایک پیشاب دے چھینٹیاں تو نہیں سی بچیا کردہ پیشاب کر دیں
اللہ اکبر، اللہ تے چھینٹیاں تو نہ کپڑے بچاندا ہے نہ جسم نو بچاندا ہے۔ دوسرے نمبر تے جڑا چغل خور بندہ ہے، فرمایا دی وجہ کر کے انہاں نو قبر اندر عذاب دتا جا رہے ہے۔ میرے پاک پیغمبر نو اللہ نے بطور وہی مسئلہ جو سمجھایا ہے، لوگوں پیشاب دے چھٹیاں تو بھی بچیا جے تے چگلی تو بھی بولو پاویں مڈو نہ بچیا جے، مسئلہ دسنا تے میرا حق ہے نا۔ چگلی تو بھی بچیا جے تے پیشاب دے چھٹیاں تو بھی بچیا جے، مسئلہ تے یہ سمجھایا پاک پیغمبر نے۔ اسا اونوں چھڈیا تے اسا دوسرے پاسے تور پے، او کدھر؟ پاک پیغمبر علیہ السلام چونکہ رحمت بن کے آئے نے، محبوب کائنات نو اپنی امت واسطے کوئی عمل گراں گزرے پاک پیغمبر برداشت نہیں کر دے، اپنی امت واسطے میرے نبی رحمت بن کے آئے نے۔ انج میرے پاک پیغمبر نے کھجور دی چھڑی پئی ہوئی ہے، پاک پیغمبر نے کھجور دی چھڑی نو اٹھایا ہے تے قبر اتے رکھ دیتا ہے۔ میرے نبی فرماندے نے میرے صحابہ جنی دیر تک خود تر رہے گی خشک نہیں ہوئے گی، انہاں دے عذاب اندر تخفیف کر دیتی جائے گی۔ عذاب اندر کی کر دیتا جائے گا؟ تخفیف کر دیتی جائے گی۔ تخفیف کی ہوندا ہے؟ کمی ہو جائے گی، ختم نہیں ہوئے گا۔ کوئی ماں دا لال تخفیف دا معنی دسے بھی پاک پیغمبر نے فرمایا بھی میں ٹانی رکھ دیتی تھی عذاب مک گیا ہے۔ پہلے نمبر تے سانو کنفرم کرنا پئے گا، ساڑھے باپ دی قبر ہے، بھائی دی قبر ہے، ماں دی قبر ہے، عزیز رشتہ دار دیئے جدے اوپر اسی ٹانی رکھ رہے ہیں، کیا انہوں واقعی عذاب دیتا جا رہے ہیں؟ کیا انہوں واقعی عذاب دیتا جا رہے ہیں؟ اگر عذاب دیتا جا رہے ہیں تو پاک پیغمبر علیہ السلام نے جڑے دو گناہاں دی وجہ کر کے فرمایا تخفیف ہوئے گی، اگر تو ایک گناہ نے اللہ اکبر اللہ سانو اے دے بارے ہی پتہ نہیں بھی انہاں دا جرم کیا ہے، قصور کیا ہے، یا وہ جنتی لوگ نے یا وہ جہنم دی طرف تر گئے نے، سانو اے دے بارے کوئی علم نہیں، تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس بات تو پاک پیغمبر نے رکن دا حکم دیتا ہے او اساں کام چھڑے نہیں، تو جو پاک پیغمبر علیہ السلام واسطے نبوت واسطے خاص عمل سی پاک پیغمبر علیہ السلام نے او بھی انہاں دے عذاب ختم ہونے دی گارنٹی نہیں دیتی، فرمایا کام ہو جائے گا، او ٹانی ایک دن سکی نہیں، 2 دن 3 دن آخر انہیں خشک ہونا ہی ہونا ہے، اگر وہ ٹانی خشک ہو گئی عذاب پھر ہومیں ہی برقرار ہو گیا۔ اللہ اکبر، اللہ غور کرنا میرے ویر، توجہ کرنا، اس واسطے پاک پیغمبر شریعت جڑا ہے معاملہ ہے صرف نبوت واسطے خاص ہے، ہر عامی بندے واسطے خاص نہیں۔ تسی انہاں دے حق اندر جڑا کام دعا کرو اللہ سونیا جے کو غلطی انہوں معاف فرما دے، سانو نبوت دے سامنے کھڑے ہون دی کی ضرورت ہے؟ اللہ اکبر، اللہ غور کرنا میرے ویر، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے، اللہ اکبر، حضرت جابر بیان فرمان دینے، نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یجسس القبر وان یبنا علیہ وان یقاد علیہ۔ پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، وہ کائنات دی اندر بسنے والے انسانوں محبوب فرمان دینے قبر نو پختہ نہ بنایا جے، اور پاک پیغمبر علیہ السلام فرمان دینے دیتے امارت نہ بنایا جے، اور اے دے اوپر بیٹھے آجے بھی نہ۔ میرے پاک پیغمبر نے قبر تے بین تو بھی منع کیتا ہے، پاک پیغمبر نے قبر تے امارت بنان تو بھی منع کیتا ہے۔ اللہ اکبر، اللہ غور کر سونیا، توجہ کرنا، اور قبر نو پکی کرن تو بھی پاک پیغمبر علیہ السلام نے منع فرمایا ہے، حتیٰ کہ میرے پاک پیغمبر فرمان دینے تو ہاڑے وچوں کوئی بندہ اے چاندے کہ میں آگ دے انگیارے تے بے جاواں، او آگ دے انگیارے تے بے گا، او دے کپڑے بھی سڑنگے تے جسم بھی جل جائے گا۔ فرمایا ایک بندہ آگ دے انگیارے تے بے جائے، دوجا قبر تے بے جائے برابر ہے۔ میرے پاک پیغمبر فرمان دے جویں آگ دے انگیارے تے نہیں ہو بیندے، انہیں قبر تے بھی بیٹھن تو پاک پیغمبر نے منع فرمایا۔ مولوی صاحب
जनाब कबर कदों है, कंध ते बैठे हैं, साढ़े कोल हीले बहाने भी ते बहुत ज़्यादा ने। अल्लाहु अकबर मेरे वीर, क्या तुसी ओनू कबर दी हद नहीं गर्दान दे? अल्लाहु अकबर, अल्लाह गौर करना मेरे वीर, तवज्जो करना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने कबरां दे ऊपर नाम लिखण तो, तख्ती लिखण तो पाक पैगंबर ने मना फरमाया। अगे ते लोकी कल्ला ना ही लिखदे सन, हुण ते थल्ले फोन नंबर भी लिख देंदे ने। अल्लाहु अकबर, अल्लाह गौर कर सोनिया, तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया। अल्लाहु अकबर, अल्लाह जो रवायत मिलदी है हजरत उस्मान बिन माजून रदी अल्लाह ताला दी कबर दे उत्ते मेरे पाक पैगंबर ने सिराने छोटा जिहा पत्थर रखे है। अज भी देखिए बकी गरकत दे अंदर कबरां दे सिरहाने छोटे छोटे पत्थर पै होंगे जो पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे अमल तो साबित है। हुण गौर कर सोनिया, तवज्जो करना। ये ते मसाइल सन जो मैं तेरे सामने बयान कर चुका हूं। मैं अपनी असली उन्वान वाल आना चाहना। मिनहा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। फरमाया इसे मिट्टी विचों ही पैदा कीते गए हैं, इसे मिट्टी विच ही असां वापस जाना है, फिर इसे मिट्टी विचों ही दोबारा उठाए जावांगे, अरशां वाले रब दे सामने असां पेश होना है। अल्लाहु अकबर, गौर करियो सोनिया वीरा, तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शरीयत मैनू तैनू पैगाम की दे रही है। और कायनात दे अंदर बसने वाले इंसानों, अल्लाहु अकबर, मेरे पाक पैगंबर फरमांदे ने जदों इंसान कबर दे अंदर अल्लाहु अकबर दाखिल कर दिता जांदा है, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने एदे अजीज़ो अकारब सारे वापस आ जांदे ने, कोल रह जांदे ने, तेरे अच्छे ते बुरे अमाल ही रह जांदे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ओ कायनात दे अंदर बसने वाले इंसानों, फरमाया इस कबर दी तैयारी कर लो, इस कबर दी तैयारी कर लो जिदे अंदर कोई यार नहीं होएगा, कोई गम गुसार नहीं होएगा। अल्लाहु अकबर, इंसान तन तनहा होएगा, उथे इंसान दा साथ देगा या कुरान देगा या नमाज देगी या सदका खैरात देगा। इत्थे सदका खैरात भी कीता जांदा है ते लोगां दे सामने अपनी बढ़ोतरी वखाण वास्ते कीता जांदा है। अल्लाहु अकबर, इत्थे कोई भी नेकी कीती जांदी है ते अपना रोब जमान वास्ते कीती जांदी है, नहीं ओ मेरे आवीरा नहीं। अल्लाहु अकबर, अपनी उस कबर दी तैयारी करो। ओए कबर मकान ऐसा, ओए कुदरत इलाही जे मर गया दी कदी कोई खबर नहीं आई जे, हो गए हाल मंदे ओए हाल ना काई जे, वेखण दे लायक रे नहीं। ओए खा गए गोश्त कीड़े ओए भाई प्यारिया, हड्डियां नू स्योंक लग गई ओए चातरा भारिया, कर ले सोच लम्मी इंसान प्यारिया, मारेगी मौत सबना ताई ओए वीरां दी फौज तेनू नहीं छुड़ावेगी, कबरां नू मन तेरी ओए चीख दी जावेगी, ए जमीन मुरब्बे दौलत ओए कम नहीं आवेगी, ओए ताज सिरदारी रहना नहीं। ए 14 सरदारियां सारियां इत्थे ने जिन्ना चिर अज जनाब सांस पिया चलदा है। अल्लाहु अकबर, भावें इस दुनिया उत्ते ओए खान
ਸਦਾਵੇਂ ਤੂੰ ਕਬਰ ਅੰਧੇਰੀ ਵਿੱਚ ਓਏ ਤਾੜਿਆ ਜਾਵੇਂ ਤੂੰ ਦੱਸ ਖਾਏ ਉੱਥੇ ਕਿਵੇਂ ਓਏ ਜਾਨ ਛੁਡਾਵੇਂ ਤੂੰ ਮਾਰਨਗੇ ਮਾਰ ਤੇਰੇ ਤਾਈ ਓਏ ਸੱਪ ਤੇ ਬਿੱਛੂ ਉੱਥੇ ਓਏ ਡੰਗ ਚਲਾਵਣਗੇ ਚਰਬੀ ਤੇ ਗੋਸ਼ਤ ਕੂਲਾ ਏ ਕੀੜੇ ਪੈ ਖਾਵਣਗੇ ਮਾਂਦਰੀ ਹਕੀਮ ਦਾਰੂ ਦਵਾ ਨਹੀਂ ਲਾਵਣਗੇ इंसान दी ज़ात दिस नहीं मेरे नबी फरमांदे ने कब्र दियां दीवारां इंज अगे चलन लग पैणगियां चलदियां चलदियां आपस अंदर मिल जाणगियां कब्र मरोड़े जिवें कोलू मरोड़दा कोलू समझदे हो ना जिहदे अंदर तेल कढ़िया जांदा है अल्लाहू अकबर किवें सरों दे छोटे छोटे दाने हुंदे ने उन्हां दा वजूद ही खत्म कर देंदा है मेरे पाक पैगंबर मदीने दे अंदर एक छोटा जिहा बच्चा दफन करन वास्ते आए ने मेरे मुस्तफा ने नमाज़े जनाजा पढ़ाई कब्र अंदर उतारे है पाक पैगंबर कब्र ते खड़े होए ने फरमाया मेरे सहाबा अगर किसी ने कब्र दे दबोचन कोलों बचना सी ते यह छोटा मासूम बच्चा बचदा जिदा गुनाह ही कोई नहीं मगर जेड़ा भी बंदा कब्र अंदर जांदा है एक बारी कब्र अपना आप जरूर विखांदी है इनू अपने सीने दे नाल जरूर लांदी है इनू दबांदी है इनू दबोचदी है कब्र मरोड़े जिवें कोलू मरोड़दा गन्ने दियां हड्डियां जिवें वेल ना तरोड़दा टुट गए जोड़ पल्ले कख नहीं छोड़दा फिर दोज़ख तैयार शक नहीं पर नेकां नूं ओथे कोई तंगी नहीं आवेगी जिन्हां ने इत्थे रात दे अंधेरियां दे अंदर रब दे सामने सजदे कीते जिन्हां इत्थे सर्दियां दी परवाह नहीं कीती जिन्हां इत्थे गर्मियां दी परवाह नहीं कीती उथे रब दी रहमत दी आगोश दे नीचे आ जाएंगे पर नेकां नूं उथे कोई तंगी नहीं आवेगी जन्नत दे बाग वांगू कब्र बन जावेगी जन्नती हवा सोनी खुशबू सुहावेगी करे नसीब अल्लाह साई ते मुहम्मद शफी मस्कीना सुन ले कान लगा के भल के न रोवी उथे वक्त गवा के देना हिसाब पैना अल्लाह नू जाके इथे हमेशा रहना नहीं गौर करियो सोने तवज्जो करना मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने कायनात दी अंदर जिंदगी बसर करने वाले इंसान मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने जड़े नेक लोग हुंदे ने फरमाया इन्हां दियां रूहां जन्नत दे अंदर सबज परिंदियां दी शक्ल दे अंदर जन्नत विच उड़दियां फिरदियां ने ते दाने खांदियां फिरदियां ने नेक लोगां दियां रूहां ते जड़े दूसरे पासे दे ने उन्होंने तो खैर साइयां जकड़िया ही इंज होंदा है ना उन्होंने तो आना ही की लैने चेचे मौलवी साहब जुमेरात दी जुमेरात काम पखाया होंदा कि दिओ और रोटी पानी खिलाओ दुध खिलाओ क्यों बाबे जी आए सन उन्हों की खातर तवादा करिए अल्लाह माफ फरमाए और मेरे वीर क्या मरना नहीं मौत नहीं आनी अल्लाहू अकबर इत्थे लोगां दे नाल दगे लोगां दे नाल धोखा ते ठगबाजियां वो भी दीन का नाम लै करके अल्लाह सानू लोग कहते हैं कि ये अहले हदीस ने ना जेड़े ये बाबे नहीं मनते मैं ना एक दिन साढ़े बजुर्ग एक गुजरे ने जिन्होंने वारिस शाह रहमहुल्लाह दे नाम नाल याद किया जाता है
انہوں نے کتاب لکھی جڑی عام مشہور ہے، سارے لوگوں کو پتہ ہے، اللہ اکبر اللہ، او دی اندر انہوں نے گل لکھی ہے، اور اے گل جڑی میں کر رہے ہیں نا دے متعلق کی کہندے نے، او ہیر آکھیا وے جوگیا جھوٹ بولے، جوگی اس مولوی نو، اس پیر نو، اس ملوانے نو بابا وارے شاہ کہہ رہے ہیں، یہ تے لوکاں نے تا کچھ اور ہی سمجھ لیا ہے نا، اوے بابے دی گل سمجھو، بابا گل کی سمجھانی چاہ رہے ہیں، اللہ اسی بابے کھان واسطے نہیں رکھے، اسی بابے رکھے نے تو انہوں نے گل سمجھن واسطے رکھے نے، او ہیر آکھیا وے جوگیا جھوٹ بولے، تے کون بچھڑے یار ملاوندائی، ایسا کوئی نہ ملے آوے میں ڈھونڈ تھکی، جیڑا گیاں نو موڑ لے آوندائی، ہندی کرماں دی ایک رتی چنگی، تے تولا عقل دا کم نہ آوندائی، وارث صدقے جاں میں اللہ دیاں قدرتاں تو، جیڑا چڑیاں تو باز مرواندائی، شرک و بدعت دے گند دے ڈیرے اندر، تے جان بوجھ کے کدی نہ پھسیے جی، گل گھر دی گھر دے وچ رکھیے، گل گھر دی بار نہ دسیے جی، پھس جائے کوئی بندہ مصیبت اندر، او دی مصیبت تے کدی نہ ہسیے جی، وارث شاہ کسے نو اجاڑ کے تے، پھر آپ کی میں خیر نال وسیے جی، اللہ اکبر، اللہ غور کریوں سونیا توجہ کرینا، بابا وارث شاہ کہہ گئے اے مولوی بالکل جھوٹ بول دا، غلط بیانی کر دا، جڑے ٹر جاندے نے کدی واپس نہیں آیا کر دے، اللہ رب العزت دا قرآن بولے فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ اللہ دا قرآن کہندہ ہے لوگ قبران دے اندر ہونگے، سپاں دے ٹھومیاں دیاں زہران دا مقابلہ کرنے والے، منکر نکیر کو لو مارا کھان والے، جہنم دی آگ دی تپس نو برداشت کرنے والے، جہنم دی اندر بچھائے گئے، قبر دی اندر بچھائے گئے، جہنمی آگ دے بسران دی تپس برداشت کرنے والے، اتنیاں تنگیاں تے مصیبتاں پریشانیاں اٹھان والے، اللہ رب العزت جناب اسرافیل نو کہیں گے کرنا اندر بھوک مارو نا، وَنُفِخَ فِي الصُّورِ وَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ، اور یاسین مردے بلٹی کرنے واسے نہ رکھیا کرو، یاسین صورت پڑھیا بھی کرو، تیدا ترجمہ بھی غور نال پڑھیا کرو نا، وَنُفِخَ فِي الصُّورِ وَإِذَا هُم مِّنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ ينسلون۔ فرمایا جدو کرنا دے اندر بھوک ماری جائے گی، اے نبیاں قبرہ پھٹ جان گیاں، فرمایا نبیاں قبرہ پھٹ جان گیاں، اے زمین وچوں انج باہر نکلن گے جویں انگوریاں باہر نکل دیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدو میدان محشر دیاں سختیاں تے ہولا کیاں ویکھن گے، او کنیاں کو سختیاں والا بے نے قرآن بولے، اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالہا، او دن اسی زمین نو ہلاواں گے جویں ہلان دا حق ہوندا ہے، واخرجت الارض اثقالہا، او دن زمین سارے خزانے باہر کر دے گی، انسان کہے گا انہوں اج کی ہو گئے ہے، زمین دے ٹکڑے بول بول کے گوائیاں دے رہے ہوں گے، اتنا سختی دا عالم ہوئے گا کتے قرآن بولے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اے لوگو اس اللہ کو لو ڈرو، قیامت دا زلزلہ بہت بری چیز ہے، وہ کڈی
کو وڈی چیز ہوئے گی. فرمایا یوم ترونہا تذہل کل مرضیۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما ہم بسکارا ولکن عذاب اللہ شدید. فرمایا ایڈا سخت دن ہوئے گا. فرمایا دودھ پلان والیاں اپنے بچیاں نو چھوڑ جان گیاں, کوئی کسے دا ساتھ نہیں دے گا. یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ. او دن بیٹا باپ دا ساتھی نہیں ہوئے گا, بیٹی ماں نو کچھ نہیں سمجھے گی, بہن بھائی ایک دوسرے نو چھوڑ جان گے. فرمایا دودھ پلان والیاں اپنے دودھ پلان والے چھوڑ جان گیاں, حاملہ دے حمل گر جان گے. میرے پاک پیغمبر تی اللہ دا قرآن نازل ہو رہے ہے. وَتَرَى النَّاسَ سُکَارَى. تسی لوگاں نو انج ویکھو گے جویں انہاں نشہ کیتا ہوندا ہے. اللہ سونیا واقعی نشہ ہوئے گا. فرمایا وَمَا هُمْ بِسُکَارَى. انہاں نے نشہ نہیں کیتا ہوئے گا. اللہ سونیا پھر معاملہ کی ہوئے گا. فرمایا وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ. او دن اللہ دا عذاب ہی اتنا سخت ہوئے گا. فرمایا جدو ایک قبراں چو باہر نکالے جان گے, جردم مردم مکحلین ابنو سلاسم و سلاسین. جسمہ تو ننگے ہونگے, اللہ اکبر بالکل بے ختنہ ہونگے, قبراں چو باہر نکالے جان گے. فرمایا جڑے نیک لوگ ہونگے انہاں واسطے اللہ سواریاں دا انتظام کرے گا. اے پوچھن گے تسی کون ہو؟ اے سواریاں کہن گیا تہاڈے نیک اعمال. ادھر برے لوگ قبراں چوں نکلن گے, انہاں دے کندیاں دے اوپر ایک بد شکل انسان سوار ہو جائے گا. اے پوچھن گے تسی کون ہو؟ اسی تہاڈے برے اعمال اٹھا کے میدان حشر وال لے کے جاؤ نا. حشر دے میدان دے اندر معاملات کیسے بن جان گے؟ اللہ اکبر. اللہ رب العزت دا قرآن بولے. فرمایا کائنات اندر بسنے والے انسانوں, فرمایا کسے نو اللہ خالق کے کائنات میدان محشر دی طرف لے کے جائے گا, کیڑیاں دی شکل دے کے لے جائے گا. جنے لوگ تکبر تے فخر تے غرور کرنے والے, کئیاں نو باندھنا دیاں شکلاں دے دیتیاں جان گیاں. جڑے دنیا تے چگل خوریاں کرنے والے سن, کئیاں دے ہاتھ تھلے ہون گے, پیر اتے نو کر دیتے جان گے, الٹے کر کے انہاں نو توڑے آ جائے گا. صحابہ سوال کر دینے سونیا محبوبہ کیا لوگ ہتھاں تے بھی چلن گے؟ فرمایا جڑا رب دو پیراں تے چلا سکدا ہے دو ہتھاں تے بھی انہاں نو توڑے گا. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک قبراں چوں نکل پین گے, انہاں دے پیچھے ایک آگ لگا دیتی جائے گی. اللہ اکبر. جویں ایاڑی سوٹی دے نال اپنیاں بکریاں نو حق دا لے جاندا ہے, پر میں اگ جیڑی انہاں نو ہانک دی ہوئی میدان محشر دی طرف لے کر کے جائے گی. سورج ایک میل دے فاصلے تے آ جائے گا, زمین تانبے دی طرح تپ جائے گی. سونیا قبر تو حشر تک دا ذکر کر رہے ہاں, اے میرے تیرے نال معاملات بننے والے نے. سونیا قبر تے بڑی پیچھے رہ گئی ہے, اتھوں دے سپ تے اٹھویں بڑے پیچھے رہ گئے نے. حالات اس تو بھی اگے کٹھن بن دے جا رہے نے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے زمین تانبے دی طرح تپ جائے گی, سورج ایک میل دے فاصلے تے آ جائے گا. کسے نو گٹیاں تک پسینہ آ رہا ہوئے گا, کسے نو گوڑیاں تک پسینہ آ رہا ہوئے گا, کسے نو لک تک پسینہ, کوئی اپنے پسینے اندر انجی گوتے کھا رہے ہوں گے. ان پریشانیاں دے عالم دے اندر عرصہ والا رب کہے گا این الجبارون. اے کتھے نے جنہ دی تون چو سریا ہی نہیں سی نکلدا, اور کتھے نے بڑیرے تے چودھری آؤ باہر میدان دی اندر. این الجبارون
این المتکبرون، کتھے نے دنیا تے تکبر کرنے والے، کتھے نے دنیا تے فخر کرنے والے، بندے نو بندہ ہی نہیں گننا۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، اللہ اکبر، اللہ اے آکڑا تے مغروریاں ساریاں ہی مک جان گیاں جدو عرشاں والے رب دی عدالت اندر پیش ہونا ہے۔ اللہ فرمان گے لمن الملک اليوم، آج دسو کھاں کی دی حکمرانی ہے، آج دسو کی دی بادشاہت ہے۔ میرے پاک پیغمبر فرمان دے نے آج اللہ دے عرش نو 4 فرشتیاں نے چکیا ہوئے، او دن عرشاں دا رب انہیں غصے اندر آئے گا کہ 8 فرشتیاں نے اللہ دے عرش نو اٹھایا ہوئے گا۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انسانیت ماری ماری پھر رہی ہوئے گی۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر فرماندے نے کوئی کسے دا ساتھ نہیں دے رہا ہوئے گا۔ اللہ اکبر، اللہ کوئی کسے دا پرسان حال نہیں ہوئے گا۔ ہر پاسے رب نفسی دے پکارے ہو رہے ہوں گے۔ میرے پاک پیغمبر فرماندے نے ادھرو انسانیت حضرت آدم علیہ السلام دی طرف جان تو پہلے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ رب العزت میدان محشر دی اندر حکم دے دیں گے، فرمان کے لے آؤ جہنم نو لے کے آؤ نا۔ میرے پاک پیغمبر فرماندے نے جہنم نو 70,000 لگام پائی ہوئے گی، ایک ایک لگام نال 70,000 فرشتہ ہوئے گا۔ فرمایا اور جہنم پھر بھی انج بڑکا مارے گی۔ پاک پیغمبر فرماندے نے جویں ہنے بے قابو ہو کے خلق خدا نو اپنے اندر داخل کر لے گی، لقمہ بنا لے گی۔ اور سونیا جہنم کی دا نام ہے، کدی جہنم دے بارے بھی غور کیتا ہی سوچے آئی۔ فرمایا اللہ رب العزت نے 1000 سال فرشتیاں نو کیا اس جہنم دے اندر آگ جلائی جائے۔ فرمایا جہنم دی آگ نو جلایا گیا ہے، اے سرخ ہو گئی ہے۔ فرمایا 1000 سال اور جلایا جائے، پھر 1000 سال اور جلایا گیا ہے، اے جہنم دا رنگ سیاہ جناب سفید ہو گیا ہے۔ فرمایا پھر اور جلایا جائے، فرمایا اور جلایا گیا، ایدہ رنگ بالکل سیاہ ہو گیا ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے ایک دن جہنم نے عرض کی تھی اللہ سونے ان میرا بعد حصہ میرے بعد حصے نو کھا رہے ہیں۔ اللہ اکبر، اللہ فرماندے نے تو 2 سانس لے لیا کر، ایک سانس باہر کٹ دیئے جہنم، دوسرا سانس اندر کھچ دیئے۔ میرے پاک پیغمبر فرماندے نے آجڑی گرمی تھی اتنی تپش ہے، جہنم اپنا سانس باہر کٹ دیئے، تے جدو جہنم سانس کھچ دیئے وہ دوئے سردی والے معاملہ سامنے آ جاندے نے۔ میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں بخار نو گالی نہ کڈیا کرو، بخار نو برا بھلا نہ آکھیا کرو، اے تو ہاڑے تو جہنم دی گرمی نو دور کرنے واسطے ہوں گے۔ میرے او ویرو حالات اس تو بھی زیادہ کٹھن تو کٹھن آ رہے نے، مگر انسان غفلت دی نیند ستا ہوئے ہے۔ اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد۔ اللہ فرماندے نے لوگو اللہ کو لو ڈر جاؤ تے جیڑے زندگی دے دن گزارے جے او دی فکر کرو، او دا جواب دینے، او دا جواب دینے۔ اے کمبیاں پہ بیٹھے لکھی جاندے نے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ اے آیت پڑھی، آیت پڑھن تو بعد گھر چلے گئے، زندگی دا حساب لگایا۔ اللہ اکبر، اللہ حضرت عبداللہ بن مسعود نماز پڑھنے واسطے نہیں آ رہے۔ پاک پیغمبر علیہ السلام گئے، فرمایا عبداللہ نماز پڑھن نہیں آ رہے، ویکھے عبداللہ 4 پائی نال 4 پائی لگا پہ ہے۔ واہ عبداللہ ابن مسعود، میرے پاک پیغمبر نے جنہوں فرمایا سی عبداللہ ایک پاسے اود پہاڑ رکھ دیتا جائے، ایک پاسے تیری پنڈی اود پہاڑ نالو ود کے تیری پنڈی دا وزن ہے، کیوں؟ تو رب نو پیارا ہی نہ لگنے، محبوب ہی اتنے۔ اللہ اکبر، اللہ جنہاں نو دنیا پہ جنتی ہوندہ میرے نبی نے سارٹیفکیٹ دیتا ہے، 4 پائی نال 4 پائی لگے پہ، ہڈیاں بھی مٹھ بن گئے، گوشت سکھ گیا جسم تو۔ میرے نبی فرماندے عبداللہ کی بنیا؟ سونیا آیت پڑھیے، آیت پڑھن تو بعد زندگی دا حساب لگایا ہے، 25,000 دن بنے میری زندگی دے، 25,000 دن۔ تے سوچے آئے وے عبداللہ
ਜੇ ਰੋਜ਼ਾਨਾ ਇੱਕ ਵੀ ਗੁਨਾਹ ਕੀਤਾ ਤੇ 50,000 ਗੁਨਾਹ ਹੋਣਗੇ। ਕੀ ਰੱਬ ਨੂੰ ਮੂੰਹ ਵਿਖਾਣਾ ਹੈ, ਕੀ ਮੂੰਹ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਹੀ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ। ਬਸ ਇਹ ਸੋਚ ਲੈ ਕੇ ਚਾਰ ਪਾਈ ਤੇ ਪੈ ਗਿਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਬਦੁੱਲਾ ਇੰਜ ਨਹੀਂ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ, ਰੱਬਾਨਾ ਆਤੀਨਾ ਫਿ ਦੁਨੀਆ ਹਸਨਤਮ ਫਿਲ ਆਖਿਰਤੀ ਹਸਨਾ ਵਕੀਨਾ ਅਜ਼ਾਬ अन्नार। अल्लाह दुनिया भी चंगी कर दे, अल्लाह आखिरत भी चंगी कर दे, ते जहन्नम दे अजाब तो मैनू छुटकारा अता फरमा दे। यार कुछ ना कुछ सोचो, आओ मुड़ पो पिछा, अगे कुछ नहीं जे, अंधेर ही अंधेर नजर आ रहा है। वापस आओ, उस रब नू मना लो जिन्हें कुन किया ते फयाकून हो के पूरे पाकिस्तान का 60% हिस्सा मिलिया मेड करके उन्हें रख दिता। वो अगे कोई मुश्किल है, वो जो मर्जी कर सकता है, वो अगे वेर के कुछ नहीं लभना। आओ उन्होंने मना लो, वो मनान अंदर ही कामयाबी है। अल्लाह खाल के कायनात को दुआ है, अल्लाह मैनू तेनू अपनी कब्र हसर दी फिक्र नसीब फरमा दे। वमा तौफीकी इल्ला बिल्लाह।